بسم اللہ الرحمن الرحیم قل هو اللہ احد اللہ الصمد لم یلد ولم یولد ولم یکن لہ کفوا احد۔ سامعین محترم، ہمہ قسم دی حمد و ثنا، تمام قسم دیاں تعریفات، تمجیدات، تسبیحات، تحلیلات اکائی تنہائی یکتائی کبریائی اللہ ملک العلام واسطے جیڑا پوری کائنات دا خالق، مالک، رازق، داتا، گنج بخش، رنج بخش، لاجپال، غریب نواز، غوث اعظم، کائنات دے ذرے ذرے دا دستگیر ہے، علی کل شیء قدیر فعال لما یرید، نحن اقرب الیہ من حبل الورید، ان ربی قریب مجیب وہو الغفور الودود ذو العرش المجید، جدی ذات، صفات، کمالات دے اندر کوئی شریک نہیں، ازل تو کلہ ہے، ابد تک کلہ رہے گا، قیامت دے دن اس اکیلے حکمران دی حکمرانی ہوئے۔ درود و سلام امام الانبیاء، خطیب الانبیاء، خاتم الانبیاء، صدر العلا، شمس الضحا، مصدر مہر و وفا، سر چشمہ صبر و رضا، منبع رشد و ہدا، والی بطحا، امام الحرمین، سید الثقلین، امام المرسلین، رحمت للعالمین، پوری کائنات دے سردار جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات اقدس واسطے میری جماعت دے عظیم خطیب میرے فاضل بھائی حضرت مولانا حافظ عبد الرحمن صاحب شیخو پوری حافظہ اللہ، انہوں نے فرمایا سی کہ تھوڑی تقریر بھی پہلی ہے تے مضمون بھی عقیدہ توحید ہے۔ ہاں، پہلا واس عقیدہ توحید تو شروع ہونا ہے۔ تو اس واسطے میں سورت قرآن دی او پڑھی ہے جنہوں سورہ اخلاص کیا جاندہ ہے، تے حافظ جی اس سورت دی ابتدا بھی آہد ہے تے انتہا بھی آہد ہے۔ رب نے سورت نو نا آہد تو شروع کیتا ہے تے آہد تے ہی ختم کیتا ہے۔ اور قل ہو واللہ آہد، عربی گرامر دے اندر دنیا دا ایک کوئی لفظ ہے جدی تسنیہ جمع کونی ہو، لفظ اللہ ہے۔ جدے نام دی تسنیہ جمع نہیں، او دی ذات دی تسنیہ جمع کیوں بنا دے؟ بول دے رہے۔ تو اس واسطے نو سورہ اخلاص اس واسطے کیا جاندہ ہے، رب نے اس سورت دے اندر توحید دے سمندر نو کل ہو اللہ دے کوزے چ بند کر دیتا ہے۔ اور اس سورت دے نال رب نو اینا پیار ہے کہ جیڑا بندہ اس سورہ اخلاص نہ پیار کردہ ہے، رب او دے نہ پیار کردہ ہے۔ او دیاں دلیلہ موجود نے حدیث دے اندر، جیڑا انہوں ایک دفعہ پڑھتا ہے 10 پاریاں دا ثواب ہے،
2 دفعہ پڑھے 20 دا 3 دفعہ پڑھے 30 دا جے 10 دفعہ سورہ اخلاص پڑھتا ہے اللہ اس بندے دا جنت ایک محل بنا دیں. ذرا غور کرو نا کتنا پیار ہے. اور ایک اور حدیث آندی ہے حضرت ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ نبی علیہ السلام نہ جا رہے نے اگوں ایک بندہ آ رہا ہے تے ہولی ہولی وہ گنگناندہ آ رہا ہے قل هو اللہ احد اللہ الصمد پڑھدا آ رہا ہے. پیغمبر دے کان چوں دی آواز پئی تے آقا فرماندے نے واجبت واجبت واجبت. حضرت ابو ہریرہ فرماندے نے ما واجبت. اللہ رسول کی واجب ہو گئے؟ فرمایا ابو ہریرہ بندہ جڑا کولوں ننگے ہے نا یہ قل ہو اللہ پڑھدا جا رہا ہے تے جنت چ وڑدا جا رہا ہے. قل ہو اللہ پڑھدا جا رہا ہے جنت چ وڑدا جا رہا ہے. مسجد قباء ہے نا جیڑی مدینے دے اندر جتھے 2 نفل پڑھیے عمرے دا ثواب ہے اتھے ایک انصاری صحابی سی وہ امام سی. انہیں جدوں نماز پڑھانی نا جہری تے ہر رکعت چ پہلو انہیں قل ہو اللہ پڑھنی بعد چ قرآن ہور جگہ تو پڑھنا. مقتدی دی قل ہو اللہ تو تانگ آ گئے وہ بھی صحابہ سے کہنے لگے یارا قل ہو اللہ ہی پڑھ لیا کرو اگوں پیچھوں اور قرآن کیوں پڑھنا ہے تے قل ہو اللہ ہی ہر رکعت دے اندر تو ٹھوکی رکھنا ہے. تے اس امام نے کی کیا انہیں کہا تو ہی آندے میں قل ہو اللہ نہ پڑھا میں تھوڑی امامت چھڑ دیاں گا میں قل ہو اللہ نہیں چھڑنی. نبی علیہ السلام آئے معمول صحابہ نے دسیا جی ساڈا امام ہر رکعت چ قل ہو اللہ پڑھدا ہے تے ذرا اینو کہو یا قل ہو اللہ پڑھ لے یا قرآن پڑھ لیا کرے. کیوں بھائی اللہ دے رسول منو قل ہو اللہ نہ پیار بڑا ہے تے منو قل ہو اللہ تو پڑھن تو نہ روکیا جے. فرمایا تینو محبت ہے جی فرمایا قل ہو اللہ دی محبت ہی تینو قیامت نو جنت چلا جائے گی. ذرا غور کیجیے. حضرت معاویہ بن معاویہ نبی دے صحابی نے الظلمی ذرا غور کرو آوا یو آوی معاویتن دا معنی ہوندا ہے جیڑا کفر نو لوہے تے چنے چبائے انہوں عربی چ معاویہ آندے نے. گل دی سمجھ آ رہی جی جیڑا کفر نو وہ ایک کام چنے ہوندے نے جیڑا لوہے تے چنے چبائے انہوں کی آندے نے. تے معاویہ ایک حافظ جی ایسی لیبارٹری ہے یہ دے جو پتہ چل جاندہ ہے بھی حلال دا کیڑا ہے تے حرام دا کیڑا ہے. یہ 10 دن دا بھی یہ دا ابا بھی ہے کہ نہیں یہ لیبارٹری بڑی بہترین ہے. حضرت امیر معاویہ او پھول لے یہ دی خوشبو اس انسان نو ہوندی اس پھول دی جدا دل ایمان نہ بھرپور ہے جدے دل چ منافقت ہے یا جدے دل دے اندر دغا بازی ہے انہوں اس پھول دی خوشبو ہوندی نہیں. اس صحابی فوت ہوئے حضرت معاویہ بن معاویہ نبی علیہ السلام نے دا جنازہ پڑھایا. جنازے تو بعد جبریل آن کے آندے نے السلام علیکم. آقا فرماندے نے جبریل تو ہی آئے جی میں کلا نہیں آیا میں 70,000 فرشتیاں دا لشکر لے کے آیا. فرمایا جبریل دا کیڑا عمل ہے 70,000 فرشتے میرے صحابی دا کی عمل. فرمایا اللہ رسول کان یقرأ قل هو اللہ احد ماشین قائدن قائمن اور راکبن. اے سواری تے سوار ہوندا بھی قل ہو اللہ پڑھدا ہی چلدا بھی پھردا بھی بہندا بھی اٹھدا بھی اے قل ہو اللہ ہی پڑھی جاندا سی. تے رب نے فرمایا میرے جبریل اینو قل ہو اللہ نہ بڑا پیار ہے مینوں اے دے نہ پیار ہے فرشتے لایا میرا بندہ فوت ہو گیا ہے او دا جنازہ ہی پڑھ گیا. اس صورت نہ کتنا پیار ہے یار اللہ نو کنا پیار کیوں پیار ہے کہ سورت دے اندر اللہ نے اپنی توحید نو بیان کیتا ہے. ہن جس سورت چ توحید بیان ہوئے اس سورت نہ رب نو پیار ہے تے جیڑے بندے نو اللہ توحید عطا کر دے او دے نہ کنا پیار ہوئے گا. وجی ذرا حساب لاؤ نا کہ توحید ایک دنیا دی ایسی نعمت ہے کہ جس بندے نہ اللہ نو سب تو زیادہ پیار ہوئے اللہ انہوں عقیدہ توحید دی دولت نہ مالا مال کردا ہے.
تے رب نو مشرک نہ ویر بڑا ہے تے معاہد نہ پیار بڑا ہے. توجہ ہے جی نا سارے دی. اللہ نو مشرک نہ ویر بڑا ہے تے معاہد نہ پیار بڑا ہے. ذرا غور کیجئے, توجہ فرمائیے. مشرک جڑا ہے نا زمین تی دھرتی تے رب نو چنگا نہیں لگدا. اور شرک ایک ایسی چیز ہے کہ اللہ نے 18 نبیوں دا نام لے کے کی کیا ہے وَلَوْ أَشْرَكُوا لَحَبِطَ عَنْهُمْ مَا كَانُوا يَعْمَلُونَ. اگر 18 نبی بھی میری ذات نہ شرک کر دے میں انہاں دی زندگی دے اعمال بھی تباہ و برباد کر دے. پھر اللہ نے اپنے نبی نو مخاطب کیتا ہے. ذرا غور کیجئے, اے میرے محبوب تھوڑے نہ پیار بڑا ہے, محبت بڑی ہے, عقیدت بڑی ہے. میں تیری ایک ایک ادا نو اپنا قرآن بنا دیتا ہے, لیکن محبوبہ منو قانون جدو آ گیا نا پھر منو قانون نہ پیار ہے, تیرے نال پیار نہیں. قانون کی ہے وَلَوْ أَشْرَكُوا لَحَبِطَ لَإِنْ أَشْرَكْتَ لَيَحْبَطَنَّ عَمَلُكَ. اے میرے محبوب تسی بھی میری ذات نہ شرک کرو میں تھوڑی زندگی دے اعمال بھی تباہ و برباد کر دے. اگر نبی نو معافی نہیں تو یار امتی نو معافی ہو جائے گی. بولو تو صحیح کی ہویا جی. نبی نو معافی نہیں امتی نو معافی ہو جائے گی, شرک دی معافی نہیں. کیوں؟ ان اللہ لا یغفر ان یشرک بہ ویغفر ما دون ذلک لمن یشاء وَمَن يُشْرِكْ بِاللَّهِ فَقَدْ ضَلَّ ضَلَالًا بَعِيدًا. اللہ آندے نے میں زانی دی معاف کر دیاں گا, میں قاتل نو معاف کر دیا. میری عدالت نا اللہ آندے نے قاتل دی معافی موجود ہے, زانی دی معافی موجود ہے, شرابی دی معافی موجود ہے, سود خور دی معافی موجود ہے, لیکن میری عدالت مشرک دی معافی بولو بولو مشرک دی معافی موجود نہیں. حدیث قدسی ہے زمین تو لگ کے آسمان تک سارا خلا گناہ. اے دی ڈبلنگ بند ہو سکتی ہے کوئی سادہ ہو جائے. ہاں زمین تو لگ کے آسمان تک سارا خلا گناہاں نہ پر دے. انہاں گناہاں دے اندر شرک دی ملاوٹ نہ لے کے آئیں, امیزش نہ لے کے آئیں. یاد رکھ میں تیرے سارے گناہ معاف کر دیاں گا, میں شرک معاف نہیں کرنا. اس واسطے قرآن دا اعلان سنیے, فرمایا قُلْ هُوَ اللَّهُ أَحَدٌ. قُلْ ادھر میرے وال قُلْ هُوَ اللَّهُ أَحَدٌ اللَّهُ الصَّمَدُ لَمْ يَلِدْ وَلَمْ يُولَدْ وَلَمْ يَكُنْ لَهُ كُفُوًا أَحَدٌ. سونیا کہہ دیو اللہ کلہ ہے, اونچی بولو اللہ. جنہ دا کلہ ہے وہ بولے آجے اللہ کلہ ہے. اللہ الصمد اللہ بے نیاز ہے, پتران تو بے نیاز ہے, تیاں تو بے نیاز ہے, سولیاں تو بے نیاز ہے, بیٹیاں تو بے نیاز ہے, نانکے دادکیاں تو بے نیاز ہے, آ نظرہ کنبے قبیلے برادری تو بے نیاز ہے. الصمد انہوں کہیں دینے محدثین نے کو پنجی کو مانے لفظ سمد دے لکھے نے. سمد انہوں کہیں دینے جیڑا کسے دا محتاج نہیں, پوری کائنات او دی محتاج. سمد انہوں کہیں دینے جڑا کھان دا محتاج نہیں, پین دا محتاج. ایویں سمجھنا وہ کھاندا نہیں کھواندا ہے, وہ پیندا نہیں پلاندا ہے, وہ سوندا نہیں وہ سواندا ہے, وہ پہندا نہیں پہناندا ہے, انہیں مرنا نہیں انہیں مارنا ہے. سمد انہوں کہیں دینے جدی بادشاہی نو زوال کوئی نہیں. اللہ تو کنبے قبیلے بیوی بچیا تو کیوں بے نیاز ہے. فرمایا لم یلد ولم یولد, نہ کوئی میرے وچوں پیدا ہویا ہے نہ میں کسے وچوں پیدا ہویا, نہ کوئی میرا مائی باپ ہے نہ میں کسے دا مائی باپ ہاں. وَلَمْ يَكُنْ لَهُ كُفُوًا أَحَدٌ. دنیا والیو کوئی نبی, کوئی ولی, کوئی علی, کوئی پیر, کوئی بابا, کوئی گدی نشین میرا ہم پلہ نہیں, میں کلہ ہی ہاں. بابے سم سامنے تھے کیمرہ
فٹ کیتا دے انہیں کیا اپنی وڈیائی کریں انی ان اللہ آخ کے دیں تسلی مومنانو نصر من اللہ آخ کے نا امیداں آسیانو پھر دے دیتی امید اپنے فضل تھی لا تک نہ تو من رحمت اللہ آخ کے ذات تیری علم تیرا تو آپے صفتاں کیتیاں ابتدا قرآن تھی الحمدللہ آخ کے علمہ والے کرن خواہش کچھ اور بھی پڑھ لئیے کیتا پابند سب نو تو اتاق اللہ آخ کے مال سارے دا مالک تو اے مالا والے بھی تیرے کرنا ازمیش تو وکریز اللہ آخ کے آسیان دے واسطے بوا کرم دا کھولیا پھر آپے آوازاں ماریاں توبو الاللہ آخ کے نہیں گزارا سمسام دا توحید منن بغیر تو سارے پاسے کہر لے کل ہو واللہ آخ کے قل هو اللہ احد اللہ کلہ او دا کوئی ہم پلہ کوئی او دا رشتہ دار الحمدللہ الذی لم یتخذ ولدا الحمدللہ الذی لم یتخذ ولدا ولم یکن لہ شریک فی الملک ولم یکن لہ ولی من الذل وکبرہ تکبیرا ساریاں تعریفاں اس اللہ واسطے نے جدی اولاد جدی اولاد ہوئے وہ مشکل کشا بولو بولو جدی بیوی ہوئے حاجت روا جدی بیوی خاندان ہوئے مختار کل نہیں ہندہ ہن اولاد چو ہوئے تو اپنی مشکل جو پھسے ہے بچہ بیمار ہو گیا ہے مشکل کشا ہسپتالاں جو تکے کھاندہ پھردا ہے تے جنہ دیاں مشکلہ نے وہ پیچھے پیچھے مشکل کشا وہ اپنی مصیبت نو پھڑے ہے انہیں تیرا کی کرنا وہ ایک حاجت روا آ گیا نا ہائی ایم حاجت روا ہائی ایم مشکل کشا وہ آ گیا کہ گھر پہ میں حاجت پوری کرنا ہے تو انہوں اچانک آ بھی حاجت ہو گئی وہ کہنے لگا اتھے لیٹرین نہیں ہے انہوں نے کہا لیٹرین کو نہیں پہلا دور سی نا وان چی جانا پہنگا تو باہر آفت جی بارش ہون رہی انہوں نے کہا 2 منٹ صبر کر لو بارش رک لین دے ہو آندھا ہے نہیں رکن دیں دی حاجت روانو حاجت ہی اگے لائی پھر دی تے جیڑا اپنی حاجت تے کنٹرول نہیں کر سکتا وہ تیری میری حاجت روائی کیویں کر سکتا ہے حافظ جی کی آندے ہوئے بھئی حافظ صاحب نے کہا مشرکان دے حاجت روانو حاجت نے اگے لا لیا وہ شیخ القرآن مولانا محمد حسین شیخو پوری سب کہہ دو رحمت وہ آندے نے ایک مشکل کشا سی نا تو دی داڑھی جو والا آ گیا چٹا تو آکھے والا ہو جا کالا انہوں نے کہا بکواس بند کر رہا نہیں میں ہوں وہ پھر حافظ جی پھٹ گیا کہ والا ہو جا کالا انہوں نے کہا نہیں میں ہوں شیخ القرآن فرمان لگے جدا اپنے وال تے کنٹرول نہیں جدا بال دین تے کنٹرول ہے جدا وال تے کنٹرول نہیں جدا بال دین تے ہے اس واسطے لم یتخذ ولدا ایک اور قرآن دا مقام نازل ہو گیا ہے
اللہ فرماتے نے بدی السماوات والارض انا یکون لہ ولد ولم تکن لہ صاحبہ وخلق کل شیء وہو بکل شیء علیم۔ فرمایا زمین آسمانہ نو نئے سرے تو پیدا کرنے والا کون ہے؟ اللہ دی ذات اللہ او اے شیخو پوریو انا یکون لہو ولد ولم تکن لہو صاحبہ۔ اللہ دی ذات او ہے جدی اولاد کوئی نہیں تے صاحبہ جدی بیوی بھی، بولو بولو جدی بیوی بھی کوئی نہیں۔ وَخَلَقَ كُلَّ شَيْءٍ ہر چیز نو پیدا کرن والا ہے، ہر چیز نو پیدا کرن والا ہے۔ وَهُوَ بِكُلِّ شَيْءٍ عَلِيمٌ ہر چیز نو جانن والا ہے۔ جیڑا خالق ہوئے مخلوق نہیں ہوندا، جیڑا عابد ہوئے معبود نہیں ہوندا، جیڑا ساجد ہوئے مسجود نہیں ہوندا، جیڑا فانی ہوئے موجود نہیں ہوندا، جدی قبر ہوئے او داتا نہیں ہوندا، جیڑا داتا ہوئے او دی قبر نہیں ہوندی۔ داتا دا معنی کی ہے؟ دین والا کتھے وے؟ اتے لین والے تے کئیاں نے دین والا تھلے لمحہ پایا، لین والے اتے چڑھے۔ اے بیوقوف نہ ہونتے، اے بیوقوف اور بولتے نہیں۔ کون ہے دین والا؟ اونچی بولو۔ پوری کائنات الذی لہ ملک السماوات والارض، زمین آسمانہ دی بادشاہی کدے کول ہے؟ لم یتخذ ولدا وخلق کل شیء فقدرہ تقدیرا۔ اللہ دا قرآن کہندا ہے او کون ہے؟ پوری کائنات دے بادشاہاں دا بادشاہ کون ہے؟ قل اللہم مالک الملک تؤتی الملک من تشاء وتنزع الملک ممن تشاء وتعز من تشاء وتذل من تشاء بیدک الخیر انک علی کل شیء قدیر۔ پوری کائنات دے بادشاہاں دا بادشاہ کون ہے؟ پھر جنوں چاندہ ہے بادشاہی دے دیندہ ہے۔ اگلے دن شریف خاندان اندر تے عمران خان کی آندہ میں انہوں آ لین دے، امریکہ جاندہ میں انہوں آ لین دے، میں تیرا اے سی لوانا تے اسے کمرے دا اے سی لوایا جتھے نواز شریف بند تے مڑ کے آپ اسے کمرے چاہ آندہ جناب اے سی تے لوا دے، انہوں نے کہا جی تو ہاں آپ ہی لوایا ہے، تو ہاں آپ ہی۔ ہون عمران خان اسیر اعظم تے وزیر اعظم کون چڑھے؟ کل اسیر اعظم سا۔ ایک کدیاں مرضیاں نے اور بولو تے صحیح۔ ایک ماں باپ دے پتر نے مولانا الیاس مدنی صاحب تشریف لائے، حافظہ اللہ، موسٹ ویلکم جی، جی آیا نو اہلاً سہلاً مرحبا۔ مولانا کاری بنیامین عابد صاحب بھی تشریف لے آئے، ماشاءاللہ سجے کھبے بہ گئے نے۔ آج میں چھڑاں گا تے انہاں دی واری آئے گی۔ ہاں ذرا غور کرو، جنوں چاہے کسے نو وزیر اعظم بنا دے، کسے نو اسیر اعظم بنا دے، انہوں کوئی پوچھن والا ہے؟ ایک ماں باپ دے پتر نے ایک دے کرو روٹی لب دی نہیں، دجے کرو مک دی نہیں۔ ایک جیڑا وقت دا ایم پی اے وزیر اعظم، دوجا جیڑا فقیر اعظم، کتے چہرے چوچو کر دے نے، کتے رنگی رہندے اڈے نے۔
کتے پیری وچ جوان دسل کتے وچ جوانی بڈے نے کتے ٹانگیاں جوگے پیسے نہیں کتے چڑھ جہازی اڈے نے کتے حکم چلاندے پھردے نے کتے کھاندے پھردے ٹھڈے نے کتے اگلے ڈنگ لئی جڑ دی نہیں کتے دیندے پھردے چھٹے نے واہ مولا تو اپنیاں قدرتاں دے کیا سونے نقشے کٹے نے ہے اکوئی ول انگوراں دی کچھ مٹھے نے کچھ کھٹے نے ہاتھ لایا میلے ہندے کئی توے تو ہندے کالے نے کئی مارے ہوئے نصیباں دے کئی بہتے ہی گرماں والے نے کتے لسی پین نو ملدی نہیں کتے دودھی کتے پالے نے کتے سونا ہی سونا ہے کتے کنا وچنا والے نے کتے انگ پرانے لالے نے کتے لا نویں سٹے نے ہے اکوئی ول انگوراں دی کچھ مٹھے نے کچھ کھٹے نے ایک باپ کے دو بیٹے قسمت جدا جدا ہے ایک سر پہ تاج پہنے ایک در بدر گدا ہے ایک سیب کے دو موتی ایک ہی شکم سے جائے ایک پیس گیا کھرل میں ایک تاج میں جڑا ہے ایک پھول کی دو پتیاں ایک ہی جگہ سے کٹیاں ایک نازنی کے گلے میں ایک کا دوا بنا ہے ایک شاخ کی دو ٹہنی ایک ہی جگہ سے کاٹی ایک آگ کے حوالے ایک کا عصا بنا ہے ایک تھان کے دو کپڑے ایک ہی جگہ سے پھاڑے ایک نازنی کے سر پر ایک کا کفن بنا ہے ایک آنکھ کے دو قطرے ایک ہی جگہ سے اترے ایک باعث جہنم ایک کا اجر بقا ہے یہ کدیاں مرضیاں نے اونچی بولو قل هو اللہ احد اللہ الصمد لم یلد ولم یولد او اللہ کلا اچھی بولو اللہ کلا اللہ الذی جعل لکم الارض قرارا والسماء بناء وصورکم فاحسن صورکم ورزقکم من الطیبات ذالکم اللہ ربکم فتبارک اللہ رب العالمین ادھر میرے علوے کو ہو والحیو ہو والحیو ادھر میرے علوے کو ہو والحیو وہ جیوے نت جیوے ہو والحیو لا الہ الا ہوا فدوہ مخلصین لہ الدین الحمدللہ رب العالمین کون ہی جڑا آسمان دا لینٹر پاند ہے وہ جڑے بابے وارا ہوئے پھر دے نے انہاں نو کہو نا ذرا کپڑے دا تمبو ہی بغیر بانساں تو کھلار کے بکھا دے تے جنہیں ایڈا وڈا تمبو تان چھڑیا بغیر سارے تو ظالمہ انہوں منتا ہی نہیں دیکھو حافظ صاحب دی مسجد کنے تھلے بین پے نے تھم بڑے نے یہ تو اتے 2-3 منزلہ بڑھنیاں نے تے اللہ آندے نے میں 7 منزلہ لینٹر پایا منو کو بین تے بکھا نہ میں تھلے کوئی دیوار بنائیے نہ بین پایا نہ جمال کمال والے دا گارڈر پایا وہ پایا دے دسو تو پھر دنیا دے اندر جنہیں لینٹر نے دی لمبائی چڑائی دا پتہ انجینئر نو اینی لمبائی ہے اینی چڑائی ہے اللہ نے میرے لینٹر دی بھی کوئی انجینئر لمبائی چڑائی دسے نا اسی یا تھلے سیلنگ کرانے ہیں سیلنگ کرا کے وجہ بلب لانے ہیں دانے آفا جی پیہے بڑے لگے نے لیکن مزہ آ گیا تے اللہ نے نیری کوپ رات ہوئے مکان دی چھتے لمحہ پہ آئے میری سیلنگ گل بھی ویکھیا کرنا کوئی اللہ دی سیلنگ بھی ویکھی جے کہ نہیں کدے 100 وار دا بلب کدے 200 وار دا بلب 1000 وار آج جڑا چاندے نا زمین دی گلائی دے برابر ہے تے چاند نالو 166 گنا بڑا سورج ہے بغیر سنگلاں تو ٹنگ کھڑے نا اپنے وقت تے آ رہے نے تے جا رہے نے بولو کون ہے
किवें तारे आंदे अल्लाह ने नगीने जड़े ने तर्जुमा हो जाए किवें तारे आंदे अल्लाह ने नगीने जड़े ने वेखते सही किवें आसमान खड़े ने थम्मा थुम्मा ना कोई दिते थले पोल ने सारे अख्तियार मेरे ਧੀਆਂ देवे पुत देवे उस दी रजा कुछ भी ना देवे ओनू कौन पूछेगा तू एवं आना लल्ला कुकड़ बोलते नहीं हुण लल्ला कुकड़ दे दे पुत्र मैं कुकड़ा तो पुत्र मिलते सारे पोल्ट्री फार्म वाले ही लै जा ते जे ना बाबियां दे हथ वस पुत्र धीआं हुंदियां इन्हां भाबियां लकानी कुड़ी भी नहीं जम्मन देनी साडे ते कल्ले कारी यकूब दे बत्ती बाल ने हाफिज़ जी आंदे ने पता करो वध गया होना वाकई जदों मैं मिलना आंदा अपनी जेहड़ी रिवायत इहनूं ठीक करो ओ कौन देण वाला नवाज चीमा साहब ते भी है ने 19-20 तो उत्ते ही ने बिल्कुल हाँ 33 मौलाना मंजूर साहब दे 33 ने अल्लाह हाँ मेरे 5 ही ने परेशान ना होया ओ कौन है देन वाला अल्लाह कल्ला ऊंची बोलो अल्लाह या बुली मई यशाउ इनासा व या बुली मई यशाउ ज़कुर औ युज़व्विजुहुम ज़ुकराना व इनासा व यजअलु मन यशाउ अक़ीमा निरे बेटियां देंदा कौन बेटे देंदा कौन रलवी बारिश शेखुपुरियो कौन पांदा अल्लाह जे कुछ भी नहीं हकीमा दा सलमान आए वे खामद भी तंदरुस्त है बीबी भी तंदरुस्त है दोवें मियाँ बीवी ठीक ने लेकिन औलाद कोई नहीं कौन है देने वाला धीया पुत देंदा ही रब सोना अनगिनत नाले जर माल देवे लोकी पुत्रां दे मूंह नूं सैकदे ने ते ओ सिर्फ धीआं दे गई टाल देवे किते पुत भी नहीं किते धी भी नहीं दुआ जियां नूं कर बेहाल देवे किते औलादां दे के खो लैंदा सगों लांबो कलेजड़े बाल देवे शेखुपुरियो किते कोई नहीं खान हंडान वाला ते दौलत नींद वांग पई बरस दिए किते हीरिया जई औलाद वेखी पई टुकर दे भोरे नू तरस दिए कौन देन वाला धीआं देवे पुत देवे उस दी रजा कुछ भी ना देवे ओनू कौन पूछेगा भावें लख हंजुआं दे मोती रोलने सारे अख्तियार मेरे रब वेखो कर है कमाल छड्या एक एक दाने विचों सिटा कढ़िया जिमीदार कट्ठे कीती जांदे बोलने सारे अख्तियार मेरे अल्लाह कोल ने पानी ते जमीन नू खलार छड्या बदलां चो पानी दा फवारा कढ़िया समुंदरां चो कड्डे मोती रोल रोल ने सारे अख्तियार मेरे अल्लाह कोल ने ओ चिड़ी ते ममोले भी शंगारे रब ने मोरा उत्ते रंग कीवें चाड़े रब ने कोयल ने सुनाए मिठे मिठे बोलने सारे अख्तियार मेरे अल्लाह कोल ने ओ बंदेया तू रब नालों नाता तोड़िया जिन्ने तेरा एक एक जोड़ जोड़िया अखां विच जड़े मोती गोल गोल ने सारे
اگے آئیے وَسَوَّرَكُمْ فَأَحْسَنَ صُوَرَكُمْ سونیاں شکلاں ماں دے پیڑ چ کون بناندہ ہے؟ اللہ دن میں پوری کائنات نو حافظ جی بنایا کون کون کہہ کے جدوں تیری میری واری آئی خلقت بیدیا تینو قدرت دے ہتھاں نہ گن گن کے بنایا وَسَوَّرَكُمْ فَأَحْسَنَ صُوَرَكُمْ وَلَقَدْ خَلَقْنَا الْإِنسَانَ مِنْ سُلَالَةٍ مِنْ طِينٍ ثُمَّ جَعَلْنَاهُ نُطْفَةً فِي قَرَارٍ مَكِينٍ ثُمَّ خَلَقْنَا النُّطْفَةَ عَلَقَةً فَخَلَقْنَا الْعَلَقَةَ مُضْغَةً فَخَلَقْنَا الْمُضْغَةَ عِظَامًا فَكَسَوْنَا الْعِظَامَ لَحْمًا ثُمَّ أَنشَأْنَاهُ خَلْقًا آخَرَ فتبارک اللہ احسن الخالقین ایک اور مقام هو الذی خلقکم من تراب ثم من نطفة ثم من علقة ثم من علقة ثم من مضغة آگے کیے ثم یخرجکم طفلا ثم لتکونوا شیوخا سبحان اللہ ایک اور مقام حل اتا علی الانسان حین من الدہر لم یکن شیئا مذکورا انا خلقنا الانسان من نطفۃ امشاج نبتلیہ فجعلناہ سمیعا بصیرا ایک اور مقام یا ایوہ الانسان ما غرک بربک الکریم الذی خلقک فسواک فعدلک فی ای صورت ما شاء رکبک ایک اور مقام والتین والزیتون وطور سینین وہذا البلد الامین لقد خلقنا الانسان فی احسن تقویم اور رب العالمین پوری کائنات دا خالق ذرا غور کیجئے سب صفتاں رب خالق تائیں جس نے خلق بنائی ترجمہ ہو جائے ترجمہ بولو آج میں ترجمہ کرنا ہے تو قرآن پڑھنا ہے سب صفتاں رب خالق تائیں جس نے خلق بنائی نوجوانوں سونا روپ جوانی بخشی تے پیسہ لیانا کائی سب دا خالق سب دا والی پالن ہار جہانا باج حسابوں روزی دے وے جنہ تے انسانا دل دے پیت پوشیدہ جانے وارث غیب خزانہ شیخو پوریو لاکھ پردے وچ عیب کرے کوئی ویکھے رب یگانہ مستقبل دیاں خبراں جانے گزریا حال زمانہ دین دنیا دیاں سب مراداں رب کولو منگ ندانا کدے کولو منگنا ہے ہاں منگتیاں کولو نہیں منگنا جنہیں آپ کھادا منگ کے انہیں منگتا مارے ہاں کدے کولو منگنا ہے اللہ کلے کولو ماں دے شکم چ تیری سونی شکل کنے بنائی اکھاں کنیاں بنائیاں جنہ دیا دو نے ہوئی بولے آج اکھاں کنیاں کان کنے ہاتھ پیر کنے تے سیر دیکھ لے آج سیر ایک ہی ہے
ہر چیز ڈبل، سر کیوں ایک؟ بولو تیرا سر بھی ایک ہے، جھکان واسطے میرا در بھی ایک سر ایک در تے جھکدا سونا لگدا ہی، یہ سر در در تے نہیں جھکدا سونا لگدا، وہ سر ساری نہیں جڑا در در تے جھکے، بول دے میں انہوں ساری نہیں مانتا جڑا در در تے جھکے۔ اور دنیا چ ایک نماز ایسی ہے جدے رکوع سجدہ نہیں، وہ کیڑی ہے؟ کیوں نہیں رکوع کر دے؟ اگے میت ہے، سجدہ کیوں نہیں کردا؟ بریلوی بھی رکوع سجدہ نہیں جے کر دے جنازے چ، دیوبندی بھی نہیں کر دے، اہل حدیثاں دے اگے ہی نہیں کرنا، بول دے نہیں کیوں نہیں کر دے؟ اگے میت نبی دیے، صحابی دیے، تابی دیے، تبا تابی دیے، حضرت علی حجویری دیے، پیر عبدالقادر جیلانی دیے، میت جڑی ہے بابے بلے شاہ دیے، بابے فرید دیے، اور جدو 4 فٹ تائیں ادھو رکوع سجدہ نہیں، جدو 4 فٹ ٹھائیں پھر رکوع تے سجدہ کیوں کرنا ہے؟ بول دے نہیں اینو ہی شرک آندے نے۔ وہ ایک دمشق دی مسجد دے اندر ایک مسافر آیا نا، آندہ جی وہ میں پوچھ کے تے آواں شرک کنوں آندے نے؟ مولوی نے رولا پایا بھی شرک نہیں کرنا، شرک۔ وہ پنڈ چو پیدل چل کے اتنے پہنچیا تے مولوی صاحب آندے نے رہنا ہی کہ جانا ہی؟ آندہ نہیں میں رہنا ہے، میں پیدل سفر کر کے آیا تے میں پوچھنا ہے جی شرک کنوں آندے نے؟ مولوی صاحب آندے نے سویرے فجر دی نماز میں پڑھاواں گا، ادوں تو میرے کو پوچھنا بھی شرک کنوں آندے نے، پھر دساں گا بندے بھی کٹھے ہوئے ہو۔ آندہ ٹھیک ہے۔ مولوی صاحب نے دی 4 پہیہ میں باری سی ادھے گڈا دیتی، نال ہی رہ سی۔ ادھی گرانو مولوی صاحب کر کے بیوی نو آندے نے اللہ علی ایک مہمان آیا ہے تے بڑی دوروں آیا ہے، مہمان بڑا اہم ہے، اد کو پاٹا گنی وچ پا لئی، دیسی کیو پانی نہ لائیں، دیسی کیو جگڑ نہیں تے تلویں جے رکھ کے کو 2-3 پرونٹھے پکا تے نال کو دیسی آنڈے بنا لا کو 8-10۔ مولوی دی بڑھی پریشان ہوئے، کیڑا بندہ ہے جڑا مولویاں دے گھروں آنڈے کھان آ گیا؟ اینا دے گھروں تے کسے نو بئی لسی نہ لبے، کیڑا جی آنڈے کھان آ گیا جی؟ وہ سیانا سی، انہوں نے کہا بہرحال جو بھی ہے مہمان بڑا ہے، اے وہ کیویں آیا ہے جنہوں دیسی آنڈے تے تلوے پروٹھے؟ اے وہ آندا میں تیرے واسطے ایک لڑکی دا رشتہ لے کے آیا، تے لڑکی جڑی ہے بڑی پڑھی لکھی ہے تے بڑی خوبصورت جوان ہے، تے میرا دل کردا مولوی صاحب تھوڑی شادی کر دئیے، تے وہ بھی دین پڑھائے تو ہی بھی پڑھاؤ۔ مولوی نے یہ گل مکمل ہے، مولوی دی بڈھی نے گالاں دی فیرنگ کھول دیتی، وچے ہی مہمان نو تے وچے ہی میزبان۔ انہوں 4 پائی وہ دی ڈٹھی سی کتے جی باری دے اگے ہی، اندروں نے باری کھولی سی، وہ ڈائریکٹ راہ نو گالاں سنے پیا، وہ ذرا کچھ چپ ہون لگے نا تو مولوی دی بڈھی پھر چھیڑ، مولوی پھر چھیڑ دے، پھر شروع ہو جائے۔ ہن سردی دی رات بڑی لمبی ہوندی، ساری رات ہی گالاں گولاں کٹ دیا لنگ گئی۔ ماشاءاللہ ماشاءاللہ۔ چاچا جی منشا صاحب تشریف لائے نے، اللہ تعالیٰ ساڑھے چاچا جی نو صحت والی لمبی زندگی دے، کہو آمین۔ یہ چاچے رانا بڑی بات ہے، یقین کرو۔ اللہ اکبر، اللہ تعالیٰ انہاں دے رزق چے مال چلا برکات نازل فرمائے، اتی گوا۔ ہن رات گالا کھاندی ننگ گئی، سویرے فجر ہوئی نا، تے مولوی صاحب نے کہا ہی فجر تو بعد تو مسئلہ پوچھنا ہے، تے فجر دی نماز انہیں پڑھی تے جتی پھڑ کے انہیں نکلن دی کی تھی۔ مولوی صاحب آندھا نا اُرا مسئلہ تے پہنچ جا، آندھا مولوی جی مسئلہ تے تھوڑی بڑھی نہیں حل کری چھڑے۔ آہے او کیویں جیڑی چھوٹے جے گھر دی مالک ہے انہوں شریک وارا نہیں کھاندا، تے جنا پوری کائنات دا مالک ہے انہوں شریک کیویں وارا کھائے؟ بول دو، جنا پوری کائنات دا مالک ہے انہوں شریک کیویں وارا کھائے؟ اللہ نے تسی دنیا دے عارضی وارث ہو، بابے دا انتقال ہونا ہے، نال ہی انتقال منڈیاں دے نال چڑھ جانا ہے، تے تسی اپنی زمین تے کہے نو قبضہ کرن دیندے ہو، پلاٹ تے بولو بھی دکان دے نہیں نا۔ اللہ نے تو عارضی وارث ہے، تینوں شریک وارا نہیں کھاندا، میں پوری دنیا دا حقیقی وارث ہاں، مینوں شریک کیویں وارا کھائے؟ کو سمجھ آ رہی جی کوئی نہ؟ اس واسطے رب العالمین وَصَوَّرَكُمْ فَأَحْسَنَ صُوَرَكُمْ، تیری سونی شکل کنے بنائی؟ ساری دنیا اللہ پاک بنائیے، سانجی ہور شریک نہ سانی کائیے، مرگی دے وچ آنڈا نہ روشن دان اس دا،
रोजी पिया देंदा एक नगरान उसदा कीती 2.5 फिट ते रखिया सच्चाए बाहर निकलिया चू चू करदा बच्चाए बिल्ली नू वेख के मां वल भजदा नसदा आ गया दुश्मन मां नू दसदा ए सज्जन दुश्मन दी इनू किन्ने गल समझाई सारी दुनिया अल्लाह पाक बनाई है। आंडा वेख्या जी कि नहीं? वो बोलो आंडे आंडा वेख्या? आंडे च किनिया चीज़ां ने, एक सफेदी ते एक अलग ने, मिक्स ने। आंडे नू लोड करने हिलिया लाया फिर हिलिया छापर च पा के लिया हिलांदा होना उत्तों आवाज़ आउंदी है मेरी रबूबीयत वे आंडे नू इन्ना हिलाया ही मैं दी सफेदी ते जर्दी नू आपस च मिक्स नहीं होने देता। जे आंडे दी सफेदी जर्दी मिक्स हो जाए फिर की आने आंडा गंदा जिवें मुशरक गंदा बोलते हैं। कित्थे सुटने आंडे नू? गंदी टोकरी च गंदी रूड़ी च। ते अल्लाह आंदे ने तौहीद दी सफेदी च शिरक दी जर्दी मिक्स करके ना आई नहीं तो तेनों भी गंदा आंडा समझ के जहन्नम दी टोकरी च मंगा दिया। फिर यही आंडा आंदा मुर्गी थले और फार्मी नहीं, फार्मी तो 40 दिन ही तैयार जरा मौलवी खा ले 20 दिन ही तैयार। क्यों चाचा जी? चाचा जी सानू हमेशा बकरे का गोश्त देसी मुर्गा खवाते रहे। हाँ इस वास्ते कि इन्होंने पता है मौलवी गर्म ने इन्हें तौहीद बयान करनी है। तो फार्मी खुआ के जो बंदा आखे ना तौहीद बयान करो उन्होंने चंगी तरह लम्या पाना चाहिए क्योंकि फार्मी का तो माँ प्यो ही कोई नहीं, तौहीद का भी बयान होनी। वो तौहीद वैसे ही बिनियामीन साहब बैक हो जाती है। देसी आंडा मुर्गी थले रखने ना ते आंडे की सफेदी का चूजा बनता है आंडे के अंदर ते जर्दी नू अल्लाह उस चूजे की खुराक बना देंदे ने। ते अल्लाह ने चूचिया बाहर आ भाई वो आंदा छैनी कोनी थोड़ा कोनी बूहा कोनी बारी कोनी अल्लाह आवा किवें? पर मैं तेनू निकी जी छैनी दी इनू अंदरों मार सू छिल्लण नू अंदरों ठूंगा मारदा छिल्लड़ टुट गई चूजा बाहर आ गया। रब नू छड्ड के गैरां नू मुश्किल कुशा कहने वालों केड़ी जात है जिहड़ी आंडे दी सफेदी ते जर्दी नू मिक्स नहीं होण दिंदी? वो कौन है जिन्हें सफेदी का चूजा बना के जर्दी नू खुराक बनाया? केड़ी जात है जिन्हें नू ठूंगे मारन दियां जाचां दसियां ने? वो केड़ी जात है जिन्हें नू बाहर लिया के सज्जन ते दुश्मन दियां तमीज़ां दित्तियां ने? अल्हम्दुलिल्लाह रब्बिल आलमीन कुल हुवल्लाहु अल्लाहु समद। अगे आइए मां दे पेट दी पैकिंग कुप हनेरे ने किवें जोड़ पे जोड़ दे सोने बंदिया तेरे ने कारीगर किवें ए गोशत हड्डियां जोड़दा ए बंद कमरे दे विच मटीरियल लोड़दा ए पिछा मार खां झाती वेख औकात अपनी 9 महीने वाली लम्मी रात अपनी पानी दा एक कतरा बस गल समझाई सारी दुनिया अल्लाह पाक बनाई है। चल हुण जरा वेख मज्जा गावां नू गोबर पेशाब खून ते ओना थावां नू खून पेशाब दियां अंदर नहरां ने काले थणा विचों निकलियां चिट्टियां धारां ने मक्खन दुध मलाइया बंदिया रजना है जदों बुलाए मालिक कंड कर भजना है ओ गनी असी मंगते सारे ओ गनी असी मंगते सारे शक न काईए सारी दुनिया अल्लाह पाक बनाई है। भाई थले कटा छड़िया उन्हें 2 मुंह मारे मज ने पूरा दुध हवाने चलाया किदे वास्ते? बंदे वास्ते नहीं, बंदे दे मुंह च थन पाओ किन्ना कु लांदी है बोलते नहीं। वो कट्टे वास्ते लाया ते कट्टे नूं फड़ के रस्सी तो खिंचदा वो लैंदा ही नहीं
फिर मूँह तो फड़ के ना खिंच के लांदा ते जाके मझ के अगे बन्नदा ते मझ उन्होंने चुमदी है, नाले चढ़दी है, नाले आंदी पुत्र चुप कर, साडे नाल एवें ही होनी है। आप बाल्टी फड़िए थले बह गया, वो मझ ने वेख्या मेरा काला तो मेरे अगे बजा, चिट्टा कितों बह गया, इन्हें थन फड़िया मारी धार सीधी वो मूँह ते उत्तों आवाज़ आई थोड़े माँ पुत्रा ना होई ज्यादती है, पर पूछल भी नहीं हिलानी ते लत्त भी नहीं हिलानी। हुण थले बह गए ना, हवाना लगा धोन, अल्लाह ने मेरी रबूबीयत फिर वेखना, हवाना दुध ना फुल ये प्रैशर बड़ा है, थले मैं 4 बोतलां फिट कीतियां ने, उन्हां बोतलां नूं ढक्कन भी कोई नहीं लाया, पर मेरी रबूबीयत ते कुदरत वेख, मैं कदी एक कतरा भी जमीन ते डिगण नहीं हो देता। तेनू अजे भी उहदी तौहीद दी समझ ना आए। तो फिर लगा हुण चोण जिवें आ कैमरे नहीं कोई 12 को फिट होए, इवें उत्तों भी कैमरा फिट, मिम्बई ने फरसिम वादामिन लाबानन खालिसन चाहे गली शार, एक पासे गोबर दी नाली, पेशाब दी नाली, खून दी नाली। अल्लाह ने मेरी रबूबीयत वे, मैं कदी दुध च गोबर मिक्स नहीं होन दिता, पेशाब दी छिट मिक्स नहीं होन दिती, खून दा कतरा मिक्स नहीं होन दिता। लाबानन खालिसन, खालस दुध मैं देना ते सबीला गैरुल्ला दे नां दी लाण दे, खालस दुध मैं देना ते खीरा गैरुल्ला दे नां दियां पका के वंडन दे हैं, ते शेखूपुरियो खालस हो ही है जरा मझ के थना चो निकले है, ये अंदर टूटियां का पानी पाओ खालस नहीं, नहर का पाओ खालस नहीं, डियू मरिंडा पाओ खालस नहीं, जमजम पा दे फिर भी खालस नहीं। दुध ओ ही खालस है जरा मझ के थना चो डायरैक्ट निकले है, ते दीन ओ ही खालस है जरा मुहम्मद दी ज़बाने नबूवत चो डायरैक्ट निकले है। पट्ठियां दे विच दुध मशीनां लगियां ने, काले थना विच वेखो धारां बगियां ने, दुध विच दही ते दही विच थिंदा ए, मर जाना ही मालिक जिंदा है। ढिड्डां दे विच भांडे रखे होए ने, मुर्गी दे विच आंडे रखे होए ने, किते बनदा पिया बंदा, किते बनदा पिया परिंदा ए, मर जाना ही मालिक। कुल हो वल्लाहु अहद अल्लाहु समद लम यलिद वलम यूलद वलम यकुल लहू कुफुवन अहद।